لیکن ہوتا پھکے منہ واپس ول گن لیکن آن پڑھ پرانی تہذیب دا نوجوان آج والے مانگے نا جو بابے دی پرواہ کرنی آدھے بابے کو کانڈ نہ والے سا لیکن ارمان جو مدنی دا ذکر چاہاں حضور دا ذکر سن پاواں جڑا والد نہیں منجر ریتا مستر چاہت بھوڑے من ستے روتے دے مائے جی ہاں بد نصیب کنا من سکدے ذکر عربی دے قریب آدھے یار مائے جی ہاں بد وقت جامنا کہنی مائے جی ہے چندرے مدنی دے ذکر دے قریب آمنا کہنی مسلمانوں چنا روکے روکے ادھروت تھے وہ بھوڑے دے ستے ہوئے کو میرے محمدی جھات تھے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، جشن میراج مصطفیٰ، نبی دے دیوانے حضور دے ذکر ٹھرن والے سبحان اللہ کرن والے جگہ رو رو تے ادھرات ڈھلیے شمع نور حضور دی بلیے جہاں کل ہیے تھئی میرے مدنی دے نور دی تجلیے میرے نبی زیارت کروئیے فرمائے نہ روے مستانہ نہ روے دیوانہ تیڑا روے محمد کو مدینے پہ آرام کیتے ویارا جڑا عاشق میرے عشق چلیر وہاں بہدے عرب دا ماہی لکھ ونڈر کیتے بھی آ بہدے یارا نیر نہ وہاں اٹھی وے میں محمد کو جلال پر پجے دا میں تے کو ذکر حضور دے وچ بن کھڑے دا مسلمان روتے آدھے ماہیا تیڑے آمنڈا تا مشکورا لیکن بن نمی سکدا میں ڈاڈھا مجبورا وہ بچہ کی ہی مجبوری آئی آدھے محبوبہ سندا تیرے عالم ممبر تے چڑھتے آدل لوگو چاہتے اتے پیوتے مارن جورے اندہ حاج اکبری بھی نام منصورے سید نے حکم للتا ویسا جے ابا نہ متھے لاتا بلکن تے منہ کرے سا فرمائنے مجھا نہ تھی دیوانہ اچھا تیری خاطر تیرے ابے کنے ویدا حکم محمد آپ منت کرے دا مسلمانوں تھوڑی دیر تھائیے بڑھڑے بابے دی کوک دروازے تے آئیے جڑا کونی نگر لائیے ابا پتر دے ہاتھ پیا چندے آدھے جھے پتر کو کیوں نہ میں چوم چاما بچے دے صدقے سونے محمد دیدار پاں سبحان اللہ، مسلمانوں چم دے ابے کو ابا چم دے پتر کو آدھے تیرا شانے آدھے بابا سارا تیرا شانے سید مت دی گال نہ بنے دا نہ سونا محمد متھے لے دا نہ تے ابے جوگا میں رہے ویدا رب مہربانی فرمائیے سید میں کنو تے ابے ہو منڈی عزت کرائیے ہی واسطے ذات محمد دیدار کرام لگائی سبحان